رسول نانا تبا پلی اجے بھی پوچھ دے حسین کی حسین دی ماں نبی دی اجے بھی پوچھ دے حسین کی رسول نانا حسین کو پلیا ہے تیسرا امام جلیا حسین پنجتر دا پنجواں جی اجے بھی پوچھ دے حسین کی رسول نانا حیران سب نے یزیدی ٹولے بغیر در تو حسین شہیداں دی ہو زندگی اجے بھی پوچھ دے حسین کی رسول نانا عمر دے پتنوں غلام کہہ کے نواز دے دا عمر دی حسن سند لکھی ہے اجے بھی پوچھ دے حسین کی رسول نانا صدیق مونڈے بتا کے دسیا تے نال سینے ولا کے دسیا حسین شکل محمدی اجے بھی پوچھ دے حسین کی رسول نانا تبا پلی اجے بھی پوچھ